جوان بننا ہی تنج دا بن جاؤ، جوان بننا ہی تے میرے پیغمبر دے صحابہ ورگا جوان بن جاؤ، جوان بننا ہی تے جناب حسنین کریمین ورگا جوان بن جاؤ، جوان بننا ہی تے جناب بلال ورگا بن جاؤ، جوان بننا ہی تے جناب سیدنا اللہ اکبر اللہ میں قربان جاواں، جوان بننا ہی تے جناب علی المرتضی ورگا بن جاؤ، اللہ اکبر اللہ میں قربان جاواں۔ اے سب دیاں نقلاں لان والے موجود نے، وہی کہندا میں اپنے والاں دا سٹائل فلاں انڈیا دے جناب کنجر ورگا بناواں گا، وہ کہندا میں فلاں کرکٹر ورگا بناواں گا، وہ کوئی کرکٹر نال جڑدا پیا ہے، وہ تسی کوئی ہے جڑا جڑا اپنی جوانی اور اپنی جوانی دا انداز نبی پاک دے صحابہ ورگا بنائے، جڑا میرے پیغمبر دے صحابہ دے جواناں ورگا بناؤ۔ اوے اللہ کولو دعا کرو اے جننے نوجوان بیٹھے نے، یا اللہ انہاں جواناں نو جناب علی المرتضی ورگا جوان بنا دے، اللہ انہاں نو صدیق جیسا جوان بنا دے۔